چکل حضرت اسماعیل علیہ السلام لبشو مبارکونا اللہ کریم دے آب زمزم ابو جاری کرے او اغا آب زمزم ابو دیو پیغمبر اسماعیل علیہ السلام لبشو مبارکو سرا وہ لگے دے اغا زمزم ابو طول دنیا دے پارا شفا گرزے دائی سی بیجکمو خاورو باندے دے نبی علیہ السلام اللہ محبوب دے طول نبیانو سردار خپل قدمنا مبارک لگے دلی بے اغو خاورو سے شکم دا شفا بولی نہیں فرمائے اسماعیل علیہ السلام لبشو مبارک ہو چکلا آب زمزم اوب جاری سلے آغا آب زمزم اوب شکل میں دی طول دنیا دے پارا دے شفا ذریعہ گردے دائی سی چوک بیمارانی طول دنیا چکم دا دے آب زمزم کو روتا جان سر رہے برکت دے پارا ہاں شفا دے پارا بیمارانو تیور کہے تبرک حاصل ہے کہ اسماعیل علیہ السلام لبشو مبارک و سلام لگی دلی دی بے اغا خاورا سے اللہ محبوب دے نبیان سردار شو مبارک و سلام خاورا لگی دلی دا بے اغا خاورا سے شفا ولی دی نبی علیہ السلام فرمائی ما دے اللہ کو ذات بنے کا سمی دے مدینہ منورے پاک خاورے دیش اللہ پاک دے ہر بیماری دے پارا شفائی شدہ ہر بیماری دے پارا دیر حجان تلی باوز چود میں سے مقصد ماتا یو کسر اوڑے والی عمرینا خطا مدینہ منورینا آغا خطا دا حجان چکم دا جانو سر تبرک دے پارا را رہے بیشر تا مطلب شوک بیماران ایلائے چھ مسئلہی بیاغا تبرک دے پارا حاصلے لائے جنگ بدر میدان نراری لائے مدینہ منورے کمیل گلینا رواخلی نو دا خطا او دین شفا حاصلوان دال حدیث نا ثابت تا نبی علیہ السلام فرمائے چوک بیمارانی دی مدینہ منورے پاکا خطا آدھے پخپل زبان باندے چیر دی اللہ پا اذن سرا اللہ پا عطا سرا اللہ پاک و شفا ورگی عزت مند مسلمانان ورنو اللہ کریم دی مشتولو تا ایمان حالت سے بار بار حاضری کولو تو فکر نصیب کی قربانی راج اشپیر روانی دی مسلمانان قربانی دے پارا جناور کئے او بیاشات پتے کئے لاچ مسلحی بچے لاچ آئی بھی بچے نو اول پکار دا قربانی چکم دا مسلمانانو باندے فرض دا چاہت اللہ پاک وصور کڑائی 52 تولو چاندی قیمت چاہ سارا موجودی کورسی بیمار نہیں بلدہ سے غٹا مسئلہ نہیں نو اغیب باندے قربانی لازم دا قربانی دے پارا عشر جناور پکار دا قربانی دیر برکات دی انشاءاللہ مخت جمعے چھ بیا بیانو نبی علیہ السلام فرمائے چھ قربانی کولو وال چکم دا آب اکل غریب نسی چوک سے قربانی کہے اور خاص اللہ رضا پر آئے کہے آب اکل غریب نسی کلا با اغبان دی غربت نسی رائے فرمائے دی قربانی جناور وینا چرانگا لامزکتا نہیں رسی دلے دینا مخش اللہ پاک دی قربانی کولو وال ٹول گناہونا معاف کیا عزت مند مسلمانان رونو جناورو قربانی دے پارا بہترین جناور پکار دا قربانی بازے کو روچ دا سے چند کسانی پینج کسان لا چلور لا شپر او وارد صاحب نصابی بے اغا پا گڑا باندے قربانی ہوکی او دا مسئلہ یاد ہو ساتھ قربانی چکم دا قربانی بس صرف پیو کس باندے کیا کہ دو رونو پیسے سرا گڑے کڑے پا دو سروں کو باندے قربانی واجب وا ادو ورونو پیسے سرا گڑے کڑے یو قربانی ور باندے وکڑا نو دا قربانی دی یو رول طرف نہ نو وصلا دیکھا چھ قربانی کم صاحب نصاب دا پا باندے واجب دا آبیا پگوشی باندے گئے